پہلا اکھر اے ججا۔ ججا گرمکھی وچ جیم لئی استعمال ہوندا اے تے شاہ مکھی وچ ایہدے لئی جیم استعمال کردے نیں۔ چچا۔ چچا گرمکھی وچ چے واسطے، جیہدے مراد کہ چاچا یا چاکو یا ایہو جیہے الفاظ واسطے چچا یوز کردے ہن، تے ایہدے لئی شاہ مکھی وچ اکھر اے چے۔ اگے ہہا۔ ہہا ہے لئی استعمال ہوندا اے گرمکھی وچ، جس طرح تسی حقہ کہہ لو، حجام کہہ لو، حلوائی کہہ لو، تے ایہدے لئی شاہ مکھی وچ ہے دا الفاظ ورتدے نیں۔ اگے وے کھکھا۔ کھکھا یعنی خیمہ، خربوزہ، کھیرا وغیرہ جیہڑا اے، اوہدے لئی گرمکھی وچ کھکھا استعمال کردے نیں تے شاہ مکھی دے وچ اس لئی جیہڑا اکھر موجود اے، اس نوں کھے کہندے نیں۔ اگے جی ددا۔ ددا توں مراد اے دروازہ، دوات، دلیا۔ ایہدے لئی گرمکھی وچ ددا استعمال کردے نیں تے شاہ مکھی وچ دال لفظ جیہڑے نیں استعمال کردے نیں۔ اگے ڈڈا۔ ڈڈا گرمکھی وچ استعمال ہوندا اے، جس طرح الفاظ ڈڈو، ڈاکیا وغیرہ، تے ایہدے لئی شاہ مکھی وچ ڈال دا اکھر ورتدے نیں۔